سارے استاد صاحب قبلہ آپ کے بھائی جان ہیں استاد سعد الدین صاحب قبلہ آپ کی گل سونے دے پانی نال نہیں آپ زمزم یا حوض کوثر دے پانی دے نال لکھن دے قابل سنو جلدی تختی تے لکھ آپ فرماتے رہے ایک بار میں نا دکان تے گیا کپڑے خریدنے واسطے بیبیاں دے کپڑے لینے سے دکان تے ٹر گیا بیبیاں دے کپڑے خریدنے واسطے تے اوتھے توجہ اوتھے چند ایک بیبیاں آ گئیاں آ کے تے میرے ول ویکھ کے ہس پئیاں ہاں جی مولوی صاحب ایک گل کریے ناراض نہیں ہوتے آپ نے میں اگر کوئی ناراضگی کی گل ہوگی پھر ہو جائے ظاہری بات ہے ساڈا بھی دل ہے دماغ ہے آخر کار جسم ہے سانوں بھی محسوس ہوتا ہے کوئی ناراضگی کی گل ہوتی تو ناراض ہوں گے جو کوئی نہیں ہوگی تو نہیں ہونا نہیں مولوی صاحب گل ہے اے تساں بیبیاں دے جو کپڑے خریدنے واسطے آئے ہو ایک گل ہے محسوس نہیں کرنا کہ اے جدوں بیبیاں دے کپڑے خریدنے واسطے آئے ہو تہاڈیاں بیبیاں مر گئیاں نے لفظ میرے سنیا جی بیبیاں مر گئیاں نے آپ نے سر نیواں پا کے حیا نال فرمایا بیبیاں نہیں مریاں مرد زندہ نے قسم خدا دی کر کے آنا جنہ دی اس طرح بازاراں وچ پھردیاں ہون بازو غیر ویکھن سر تے وال غیر ویکھن چہرہ غیر ویکھن مرد مر گئے شادی ہو اے ہمشیرہ نچ نچ کے جگ نو وکھاوے تے بھرا وی کول کول ہو کے تاڑیاں مارے تے جگ دا چوڑا چ مار سیٹیاں مارے پرا قسم خدا دی مرد مر گئے اے جنہ دی عزت محفوظ نہ ہوئے خیر دے نال ہوئے قسم خدا دی کر کے اللہ ہوئے انہاں دے مرد مر گئے جنہاں دے مرد زندہ ہون او بیبیاں بھاوے کربلا دے میدان تے در وی کیوں نہ ہون انہاں دے کپڑیاں والے بھی غیر اگے نہیں جاندیاں پہلا سوال کیا کیتا بیبیاں مر گئیں نا آپ نے فرمایا نہیں مرد زندہ ہے دوسرا سوال اس نے کیتا انہیں آکھا جی مولوی صاحب ایک گل دسو اے جڑے تساں کپڑے خریدن واسطے آئے ہو بیبیاں دے نے تساں مرد ہو کیا تانوں بیبیاں دے کپڑے خریدن دا کوئی ولچن بھی ہے کوئی ڈھنگ طریقہ کار بھی ہے آپ نے فرمایا بیبیوں دسو خاں یہ کپڑے جڑے ہیں بیبیاں نے کنہاں نے بنائے ہیں مرداں نے یا بیبیاں نے جی مرداں نے آپ نے فرمایا لولے بلولے صرف بنان جو گئی ہیں خریدن جو گئی نہیں ہیں تیسری گل ہے اندے تے میں گل نو ختم کر دینا ہے سونےو یاد رکھو میں گل کرنا ہونا ایک گل انہاں نوں ہرگز سمجھ نہیں آنی جنہاں نے بل دینا ہوے تے دھی بہن نوں اگے چکر دینے تو اگے جانی تے مینوں قطار چ لگنا پینا انہاں نوں سمجھ نہیں آنی جڑے دھی بہن دے وال ویچ چھڈن وال ہتھاں نال ویچ چھڈن کدے حضرت امیر معاویہ سرکار آن مدینے دی گلی دے اندر ایک دو وال بی بی دے نظر آن اٹھا کے فرمان اینا علماء تالے علماء کتھے نے او تالے علماء کتھے نے او بیبییاں دے وال مینوں غیر ہے بازار وچ نظر آئے نے پتہ لگیا او جنہ بیبییاں دے وال نظر آن علماء تے فرمان علماء کتھے نے تے جڑے علماء خود ٹی ویاں وچ بیٹھے ہون تے رناں نال گپاں مارن او عالم نہیں ہوندے ظالم ہوندے نے ہاں جڑے بیٹھ کے سبق دین کہ اے پسند اندر ہے بوتلاں پلانا چاہ دے اندر برگر کھلانا یہ حسنس بن جانا یہ اسلام کے اندر اجازت ہے عالم نہیں وہ ظالم نے جڑا عالم ہوئے گا وہ جو غیرت کا سبق دینے والا ہوئے گا جی مولا مشکل کشا دے گا نے پیر میرے علی شاہ دے گا ہوں تے ایڈے حیات خالی ہو گئے ہیں قسم خدا دی تہاڈے علاقے تے نہیں ہونا ساڈے علاقے دے اندر تے بیبییاں دے بال تک ویچ چھڑدے نے بال تک ویچ چھڑدے نے حال بن گئے انہی غیرت ختم ہو گئے نے احساس تک نہیں ہوندا تیسری گل تے میں گل مکان لگیا بیوی آخری ہے مولوی صاحب اے جڑے کپڑے تساں لے کے جاؤ گے بیبییاں واسطے کیا تہاڈیاں بیبییاں پسند آ جان گے آپ نے فرمایا آ جان گے دلیل کیا ہے آپ نے فرمایا پہاڑ نال بڑی دلیل ہے مضبوط دلیل ہے تے بھاری دلیل ہے جی آپ نے فرمایا ساڈیاں بیبییاں نے کپڑے ساڈے واسطے پانے نے غیراں واسطے نہیں پانے ساری بات ہے جدوں اپنے مرداں واسطے پانے ہون تے جڑے مرداں نوں پسند ہون گے بیبییاں نوں اپنے آپ ہی پسند ہون گے ہاں غیراں نوں جدوں بخانے ہون تے جدوں غیراں ولو آئے گا رنگ وہی پسند آئے گا خاوند دا رنگ دسیا ہویا تے پسند نہیں آئے گا آپ نے فرمایا ساڈیاں بیبییاں نے ساڈے واسطے کپڑے پانے نے غیراں واسطے نہیں پانے جڑے سانوں پسند ہون گے ساڈیاں بیبییاں نوں ضرور پسند ہون گے